ہاں جی، سب توں پہلاں تاں جی ساریاں نوں السلام علیکم جی، ست سری اکال۔ میں جی تہاڈا اپنا ویر رانا خالد مقبول، پنجابی بیسٹ فار ایور توں، تے اک نویں ولاگ دے نال تہاڈے آمنے سامنے۔ تے تہانوں ساریاں نوں کہنے آں جی، جی آیاں نوں، ست بسم اللہ۔ اج دا جیہڑا میرا ایہہ ولاگ ہیگا، ایہہ ہیگا سائیکلنگ دا ولاگ۔ تے مینوں اج پہلی واری بولنا وی اوکھا لگدا، کیونکہ میں روڈ تے آں۔ تے کردے آں اپنا اج دا شام دا ولاگ شروع تے تہانوں دکھانے آں اپنے پنڈ دی صورتحال۔ او جا رہیا، چلو جی، چلو۔ لو جی، ایہہ ہے جی تاندلہ روڈ۔ ایہہ پہلے وی تہانوں میں کئی واری دکھایا تاں ہیگا۔ پر سائیکل تے پہلی واری۔ سائیکل وی تہانوں میں دکھانا جی اپنی۔ ایہہ بڑی فینسی سائیکل آ۔ ولاگ تاں ایہہ پتا نئیں کداں دا بنوگا، پر مینوں بڑی چس آ رہی۔ جناب۔ امید آ وی جنی چس مینوں آ رہی آ نا، تہانوں وی ضرور آؤگی۔ ہاں، میری اج آواز بدلی بدلی ہوئی ہونی آ، ہاں، کیونکہ مینوں تھوڑا جیہا ایداں دا لگدا وی اج جیویں میرے واسطے کم اوکھا جیہا ہویا ہے۔ لو جی، سب توں پہلا کم سیگا وی میں گیس دا سلنڈر لینا سی۔ جنا منڈا کہہ رہیا جی میری کٹ دئیں، میں کہیا وی ایہہ نہ ہووے، کہندا وائرل نہ ہو جاوے توں۔ میں کہیا جناب کٹ داں گے، کوئی گل نئیں۔ لو جی، ماحول چیک کرو تسی۔ ہاں ہاں، ایکسرسائز پوری، بندے سمجھدے آ۔ السلام علیکم جی قاری صاحب۔ بندے سمجھ رہے آ وی میں نا واک کردا پھر رہیا سائیکل دے اتے۔ اچھا، ایہہ کیمرہ نا، ایہہ پکی گل آ وی ہل رہیا ہونا، آواز دا وی مینوں کوئی نئیں۔ اچھا، اک ہور آ، اصل دے وچ میں تہانوں دساں، میں سائیکل لینی آ اپنے واسطے ہور۔ ایہہ سائیکل ہیگی آ جی میرے بیٹے دی، تے اوہ اوہدے انکل نے تے میرے سجن بیلی نے اوہنوں لے کے دتی آ۔ تے میں ایتھے آرڈر کیتا ہویا سی سائیکل واسطے، تے راؤ صاحب نوں پچھدے آں وی۔ السلام علیکم جی راؤ صاحب، دیکھ لے وی توں دوبارہ کوئی گل بات نئیں تے کچھ وی نئیں کریا۔ اچھا، چلو اللہ پاک تینوں صحت تندرستی دیوے۔ ہن اٹھ گیا؟ چلو لو جی، بندہ ہن اٹھ گیا، کہندا وی میری صحت طبیعت نئیں سی ٹھیک۔ تے ہیں؟ کہندا جی بنا لینے آں جی پروگرام۔ جدوں بندہ ایہہ گل کرے وی میری صحت طبیعت ہی نئیں ٹھیک سی، تے فیر گل تاں مک جاندی۔ ہاں جی، سائیکل ہی پیسیاں نال ہی لئی دی اے۔ ایہہ سائیکل نا میری نئیں ہیگی، ایہہ سائیکل ہیگی آ میرے منڈے دی، اوہنوں دتی اے جی کسے میرے گفٹ سجن بھرا نے، تے اوہ گیا ہویا کسے پاسے، تے میں اج میں کہیا وی ذرا سائیکل دے اتے ولاگ بنا کے دیکھیے وی کداں دا بندا تے لوک کداں دا محسوس کردے آ۔ ہاں ہاں، لو جی، میرے نال میرے پنڈ دا اک ہور یوٹیوبر منڈا، مہر حسن۔ ہاں، میں رانے دے اودھر چلیا ہن۔ ہاں، ایہہ جی حسن رحمت شاہ والا۔ آہو، اچھا جی، اچھا۔ اوہو، اک ہور میں پاسپورٹ سکین کرانا سیگا، ربی چیتے آ گیا۔ تسیں ایہہ دیکھو وی ایہہ راہ دیکھو کیویں بند اے۔ چلو، سائیکل دا راہ تاں ہیگا ای اے۔ السلام علیکم۔ چوہدری نعیم عباس۔ السلام علیکم۔ سناؤ۔ ہاں وی چھوٹے۔ پاسپورٹ تاں میری جیب وچ اے، میں کسے پاسے وی نئیں کیتا۔ آ لے۔ نئیں تے شناختی کارڈ نئیں؟ سائن کاہدے کرنے نئیں؟ کوئی کاہدے؟ نئیں، میں تاں کوئی سائن سوئن نئیں کرنا۔ سائن کردے ہوندے آ۔ ہاں جی، لو جی، اوتھے تھوڑی جیہی دیری ہو گئی، چوہدری نعیم کول ٹائم لگ گیا۔ ہور جناب، کی حال چال آ؟ آپاں چلدے آں جی رانا اسلم خان وقار صاحب دے ڈیرے نوں۔ ایہہ جگاڑ میں پتا کیوں لایا؟ وی جدوں میں ویڈیو بنانا نا، فیر جنے دیکھن والے متر آ نا، اوہ کہندے آ وی اک ہتھ نال جیہڑا موٹر سائیکل چلانا، فیر اک ہتھ، تے اوہ فیر چنگی گل نئیں ہیگی۔ تے گل اوہناں دی ٹھیک آ۔ بہت سارے دوست جیہڑے ہیگے آ نا، اوہ میسج تے وی اوہ کردے آ۔ ساری گل آ جی، محبت آ اوہناں بھراواں دی۔ ایہہ بڑا مصروف روڈ اے جی، بہت مصروف، تے اس واسطے بڑے دھیان نال ایتھوں گزرنا پیندا۔ السلام علیکم جی۔ لو جی، ایہہ رانا صاحب لمے پئے آ۔ ہیں؟ ہاں، آن the bike. Stand the stand, Rana صاحب۔ ہیں؟ ایہہ جی اکنامیکل ولاگنگ، جیہڑا استاد کہندے نیں کم خرچے چ بہتر ہوندا اے۔ ہاں، ہاں۔ کم خرچے چ بہتر ہوندا اے۔ آ رہیا جی میں۔ ڈھول والے وی تسیں، ڈھول والے وی منگانے چاہیدے سیگے۔ اوہ پرانے دور تے نئیں ہوندا سی اک سائیکل والا؟ ہاں، ہاں۔ اوہ سائیکل گراؤنڈ چوں جدوں اتاردے ہوندے سی، فیر اوہنوں ہار ہور۔ آہو، آہو، آہو۔ اوہو جیہی کوئی رسم ہے تاں بھائی دس۔ نہیں، میں ہجے رانا صاحب، السلام علیکم۔ السلام علیکم۔ السلام۔ میں رانا صاحب نا پہلی واری سائیکل دے اتے اج میں ولاگنگ کر رہیا۔ اچھا۔ کارڈ پوا لیا تسیں؟ کاہدے چ؟ اوہدے چ۔ تسیں، اوہ تاں موبائل آ، تسیں چکے رہے۔ اچھا، اچھا، موبائل، اچھا، اچھا، میں ذہن چ نہیں۔ ہاں جی۔ اور اصل چ میرے ذہن چ اوہی فٹافٹ نا ہے سی وی۔ تسیں دیکھ نہیں رہے وی موبائل لگیا۔ اصل چ میں صرف نچلے دی وجہ توں نا، ایہہ اپر تاں میرے ذہن چ ہی نہیں جا رہیا وی نا۔ آہ جیہڑا نیچے سپورٹ جیہی ہے نا، میں کہیا ایہہ اوہدے نال ہی سی نا۔ ایہہ سپورٹ وی میں جی اک جگاڑ لایا۔ اپنے کول اک اوہ تن لتاں والا اوہ پیا سیگا۔ ہاں۔ اوہ جیہڑا آپاں اکثر اپنے کول پہلاں سی۔ آہو، اوہ جیہڑا انج کر کے ہو جاندا۔ اوہدا میں اتلا حصہ کھول لیا۔ تے اوہ جیہڑا تھلے والا ماؤنٹ لیا میں اوہدا، جیہڑا اپنا کینیڈا توں کیمرا آیا، اوہ میں تھلے کسیا ہینڈل تے۔ تے اس توں بعد میں اتے فیر اوہ جگاڑ لایا اوہ، اتے فیر میں اوہدے لایا موبائل والا۔ میں کہیا چلو اینا ایہدے اتے شروع کردے آں۔ اچھا۔ تے مینوں پہلی واری نا ایداں لگیا وی اوکھا اوکھا جیہا لگیا۔ اچھا۔ وی سائیکل چلانا کہ؟ نہیں، سائیکل نہیں۔ سائیکل چلاندے ہوئے بولنا۔ اچھا۔ وی مینوں انج لگیا وی میں پہلی واری کوئی نواں نہیں کم، جیویں پہلا کم میں۔ جس طرح کوئی نیانا کوئی پہلی واری گراؤنڈ دا سائیکل دا چکر لاندا، اوہنوں ہوندا وی مینوں کوئی پھڑ لوے۔ تے مینوں سارے دیکھ دیکھ کے اوہ دیکھ رہے سیگے وی ایہہ کی ہو رہیا۔ ہاں۔ وی اگے کیمرا وی لگا ہویا۔ ہاں۔ تے سائیکل وی چل رہیا۔ ہاں۔ ہیں؟ نہیں، اوہ پتا نہیں لگدا، پچھوں گل کردے آں۔ ہاں، ہاں۔ ہیں؟ اونج تاں سلام ہی کردے سانوں۔ یعنی کہ تہاڈی ولاگنگ جیہڑی ہے نا، ہن دوسرے مرحلے چ داخل ہو گئی ہے۔ ہاں جی، ایہہ پوڑی دا دوجا پوڈا جیہڑا نا، اوہدے اتے۔ یعنی کہ تسیں منجے توں اٹھ کے سائیکل تے ہو گئے آ، ہیں؟ میں رانا صاحب، پاسپورٹ وی سکین کرا کے آیا۔ اچھا۔ مینوں تاں لگدا سائیکل تے کتے تاجکستان ہی نہ چلا جائیں توں۔ رانا صاحب، جا سکدے آں نا؟ ہاں۔ ہاں، اک ہے۔ امرت پال سنگھ گڈا صاحب آ جی۔ ہاں، ہاں۔ ہور وی ہے کئی۔ ہاں، ہاں۔ نہیں، اوہدے تاں 200 توں وی اتے آ میرا خیال آ۔ ہاں؟ کی؟ ملک۔ نہیں، نہیں، میں ملک نہیں، میں سبسکرائبراں دی گل کردا۔ ہاں، ہاں، نہیں، میں سبسکرائبراں دی گل کردا۔ اوہ میں فیر دسوں گا تہانوں وی کیہدے کول میں پاسپورٹ بھیج رہیا۔ اچھا۔ کیونکہ اوہ پہلاں ہی انج پتا نہیں لگدا وی کی آ تے کی، جے کوئی جگاڑ لگ گیا تے فیر میں تہانوں دسوں گا۔ اچھا۔ وی جے کوئی ہو گیا، فیر دیکھن والیاں نوں وی دساں گے۔ ہاں۔ جے ویزا ہی نہ لگے، ایویں اوہ ریویل کر دئیے گل، نہیں، نہیں، فیر اوہدا سواد کوئی نہیں۔ ٹھیک ہے۔ ہیں؟ کہندے نہیں ہے کہ خبر جیہڑی ہے نا، کچھ حد تک جیہڑا نا، نہیں، تہانوں تاں فیر میں دسنا ہی آ نا جی۔ ہیں؟ نہیں، نہیں، اوہ میرے تاں ہے ہی آ نا۔ ہاں جی۔ تے بھائی ہوری؟ ہاں، ایہہ دوست ہے اپنے۔ اچھا۔ ایہناں دا نام صہیب رومی۔ ہاں، ایہہ نشارن توں آ۔ اچھا، اچھا۔ تے ویڈیو ایڈیٹر آ۔ کیا بات آ۔ ہاں، میں کہیا اسیں بڑے عرصے توں کوئی ویڈیو ایڈیٹر جیہڑا وا نا، ہاں، دی تلاش چ آں۔ ہاں، ہاں۔ تے ایہہ تے تسیں ایہناں نال کوئی گل بات کر لو فیر۔ ہیں؟ تعارف تاں کرا دیو فیر۔ ہاں، کرا۔ رانا صاحب، میں کیمرہ کرتا سدھا، اوتھوں بھائی ہوری نظر نہیں آ رہے سی۔ اچھا، اچھا۔ ایہناں دا کی نام آ جی؟ کوئی گل بات، مینوں وی تعارف کراؤ۔ اچھا، ایہہ دوست آ اپنے صہیب رومی صاحب، 448 گاف بے نشارن توں۔ رومی صاحب۔ ہاں، تے فٹبال دی جیہڑی آ نا کوریج وی کردے آ، عرفان ارشد بھائی اپنے جیہڑے آ، اوہناں دے نال۔ اچھا۔ تے باقی ایہہ ویڈیو ایڈیٹر آ، لاہور کہ اسلام آباد کردے؟ اسلام آباد۔ اسلام آباد کم کردے رہے آ۔ میں پچھیا اسلام آباد اوتھے کوئی یوٹیوب دا؟ ہاں جی، اسلام آباد یوٹیوب the channel سی اوہناں دا۔ اچھا۔ اوتھے میں ایڈیٹنگ کردا سی۔ اچھا، یوٹیوب، ہاں جی۔ تہانوں کس طرح؟ ہاں۔ دیکھیو ذرا، میں تے لا دینا۔ لا۔ ہاں جی، ہاں۔ اچھا، ساڈے عام طور تے دیکھیا گیا کہ لوکاں نوں نا کیمرے دے آن دا بہت شوق ہوندا وا یا ڈائریکٹر بنن دا شوق ہوندا وا، ہیں؟ تے یعنی کہ لوکی نا کیمرے دا کم کچھ تے ایڈیٹنگ دا کم گھٹ کردے آ۔ تہانوں کس طرح شوق ہویا کہ ایڈیٹنگ دا کم کیتا جائے؟ ایڈیٹنگ دا جی، فرسٹ آف آل تاں مینوں سی کیمرے دا۔ اچھا۔ Camera movement. اچھا۔ ٹھیک اے۔ کتھوں جا کے شاٹ نوں چکنا، کتھے سٹنا، ٹھیک اے۔ کیہدے نال پبلسٹی جیہڑی آ زیادہ آئے گی، ہک، ٹھیک اے۔ کہ یعنی کہ ویڈیو وچ جے پہلے ہی ہک چلاؤ گے نا تسیں تے اوہدے نال کی ہک کداں بنانی اے، ایہہ اوہ۔ اوس توں بعد فیر میرا آئیڈیا بنیا کہ یار اگر کیمرہ چلا رہے آں، ظاہری گل اے نال فیر اک ایڈیٹر دی ضرورت بندے نوں پیندی اے۔ تے فیر اوہنے نال ایڈیٹنگ وی سکھنی چاہیدی اے۔ اچھا۔ اوس توں فیر میرا شوق پیا جی نال ایڈیٹنگ وی سکھی۔ اچھا، ایڈیٹنگ تسیں یوٹیوب توں ہی سکھی کہ کسے ہور جگہ توں وی سکھی؟ میں جی کاشف مجید یوٹیوبر آ جی۔ ہاں، ہاں۔ اوہناں کولوں میں سکھی آ جی۔ اچھا۔ اوہناں کورس، اوس توں بعد یوٹیوب تے وی بے شمار کورسز پئے نیں۔ اچھا۔ اوتھوں وی آہستہ آہستہ وچ شوق جداں ہوندا جی، اوداں ہی فیر۔ نہیں، کاشف مجید صاحب کولوں تسیں ویسے کوئی کلاس لئی اے، کوئی واٹس ایپ تے کلاس لئی اے، کوئی کورس لیا اوہناں دا؟ نہیں، اوہناں دا لائیو سیشن اوہناں دا لیا میں۔ ہاں جی۔ واٹس ایپ تے نا جداں ہوندا لائیو سیشن، اوہ اوہناں دے لیا سی۔ ہاں، نہیں، اوہ کافی جیہڑا نا ایہدے تے ٹیک how نو تے کافی وڈا نام آ۔ ہن 7-8 سال پہلے جدوں اوہناں نے چینل شروع کیتا نا، اودوں ہی لگ رہیا سی وی ایہناں دی گروتھ جیہڑی اے نا، مسٹر how تے ایس تے اک دو ہور بندے، یعنی کہ جیہڑے نیں جنہاں نے صرف ایہہ ایسے دی ٹیک تے ہی جیہڑا نا، اور بڑے اچھے سبسکرائبر اوہناں دے ہے۔ تے ہن پڑھے تسیں کنا وا؟ میں میٹرک جی۔ اچھا، میٹرک۔ ہاں۔ بالکل، ایہدے لئی بہت زیادہ پڑھائی دی جیہڑی اے نا، ایہہ میٹرک وی اگر بندہ ہے آ تے اوہنوں how نو اگر ٹیکنیکلی ہے تے اوہ بہتر آ، بجائے ایہدے کہ اوہنے فلسفے چ ایم اے کیتا ہووے اور اوہنوں کیمرہ نہ چلانا آؤندا ہووے۔ رانا صاحب، گل ایہہ آ وی ایہہ گل میں تے ایہدے توں بالکل ہی علیحدہ جیہی سوچ رکھدا ایہدے بارے چ۔ ہاں۔ وی جیہڑا ایہہ تعلیم آ نا، ہاں، تے علم آ جیہڑا، ہاں، ایہدے چ فرق آ۔ ہاں۔ وی ایہہ تعلیم اک ڈگری آ۔ ہاں۔ اوہ تہانوں پتہ ہی اج کل لوک کداں کر کے وی لے لیندے آ۔ لیکن جیہڑے بندے نوں کسے گل دا شوق پے جائے نا، ہاں، تے جے اوہ سکھے، ہاں، اوہدے رنگی تاں گل ہی کوئی نہیں۔ اوہدے واسطے ضروری نہیں وی، میں کہندا میٹرک وی نہ ہووے تاں وی چل جاندا۔ ہاں۔ تے ہن تسیں کتھے کم کر رہے آ؟ اسلام آباد؟ نہیں جی، ہن تے میں اوس توں بعد آ گیا سی۔ ہاں، ہاں۔ تے ہن بس بیٹھ۔ ہن جی ایتھے عرفان شاہ جیہڑی ایتھے دکان ای اوہناں دی۔ ہاں جی، ہاں جی، 448 والے۔ ہاں جی، بالکل۔ AFC sports. بالکل۔ ہاں؟ ہاں جی، اوتھے اسیں کم کر رہے آں۔ اچھا، اچھا۔ ہاں جی۔ لائیو کوریج جیہڑی آ اسیں کر رہے آں۔ اوس توں بعد ایڈیٹنگ وغیرہ ایہہ، ہاں جی، سارا سسٹم۔ بالکل۔ ہاں۔ اچھا، ہک دی تسیں گل کیتی، جی بالکل، ویڈیو دے وچ۔ جی بالکل۔ ہک پہلے 30 سیکنڈ ہی، رائٹ، اوہدے تے اوہ رکھدے ہن، ہاں جی۔ میں نہیں۔ تسیں کی کہندے آ وی جداں کہ ہن میں سائیکل دے اُتے ولاگ بنا کے آ رہیا، میں چلیا، ایہدے وچ کی ہک کداں دی سمجھدے ہو وی تسیں، کداں دا سین ہووے وی اوہ ہک ہونا چاہیدا، پہلے 30 سیکنڈ کداں دے ہونے چاہیدے دیکھن والیاں واسطے وی، کوئی وی ساڈا نواں یوٹیوبر ہووے، اسیں وی نویں ہی آں خیر۔ کوئی وی جی، اوہ پہلے دیکھ لو کہ ڈگدیاں چنگی لگدی اے، بندہ سائیکل توں ڈگ گیا، اوہ ہک بن جاندی اے اک، ٹھیک اے۔ اوہ پہلے شاٹ تسیں لا دیو، بندے ویکھن گے ڈگ گیا، 30 سیکنڈ تہاڈے ایداں لنگھ جانے آ، ٹھیک اے، چکدیاں نال ہلدیاں، ٹھیک اے۔ یا ایس دے ریلیٹڈ کوئی وی لا دیو جیہڑا اک واری بندہ 30 سیکنڈ تے رک جاوے، اوہ 5 منٹ بندہ بہہ کے دیکھ لوے کہ ہاں یار، ایہہ نا آہ رکدی آ، عوام رکدی آ، ٹھیک اے۔ اوہ تہاڈی ہک آ جاندی آ، بھاویں ڈگدیاں لا دیو، بھاویں کسے چ ایویں ٹکرا کردیاں لا دیو، ٹھیک اے، تھوڑی جیہی۔ ہک تاں جیہڑے بندے نے کریئیٹ کرنی آ، اوہدا سبجیکٹو میٹر آ۔ جی بالکل، رائٹ۔ ہیں؟ کیونکہ اوہ سمجھدا وا کہ ایہہ بہتر ہک آ، ہیں؟ باقی ہک ہوندی تاں آبجیکٹو آ، جیہنوں زیادہ لوک فیر جیہڑا نا، لیکن بنانے والے دا یعنی کہ سبجیکٹو میٹر ہوندا، اوہدے خیال چ ہوندا کہ ایہہ چیز جیہڑی اے نا۔ ہاں۔ کجھ بندے ویڈیو ساڈے طرح سادہ جیہی سٹارٹ کردے آ۔ ہاں۔ وی ہن جے ڈکی بھائی لاؤ نا پڑھ تے، ہاں، ہاں، چھوں چھڑان۔ ہور طرح۔ ہاں۔ وی ساڈے طرح سادہ جیہی اوہ کردے آ بہہ کے، وی آرام نال ہی۔ اوہدے چ تاں فیر رانا صاحب ہک بندی نہیں۔ آپاں تاں بغیر ہک توں ہی، اپنے تاں کنڈا ہی نہیں نا ہے ہک والا، ہیں؟ اوہ تاں سدھا سدھا ایہنوں تاں کوئی ہک دے بجائے کوئی ٹریپ جیہا ہی آ جیہڑا 15-20 منٹ چلدا وا۔ آہو، ساڈی ویڈیو دی تاں ہک ہی کوئی نہیں۔ نہ کنڈا۔ ہاں، نہیں، نہیں، اسیں تاں کوئی شے جیہڑا وا نا، اوہ کی کہندے ہوندے آ، وی کھولنا یا دکھانا، کیا لفظ تسیں تھوڑی دیر پہلے استعمال کر رہے سی، میرے ذہن چ نہیں آ رہیا، وی اوہ ساڈے تے کوئی، اسیں کوئی انکشاف نہیں کر رہے ہوندے، ہیں؟ نہ اوہ کوئی سنسنی خیزی جیہی ہوندی اے نہیں اوہ، بلکہ ساڈے بہت سارے دوست کہندے وی تہاڈی ویڈیو ایس کر کے چنگی لگدی اے، ایہہ بہت ہی عام آ۔ تے میرا خیال اے کہ عام تے سادہ ہونا نا جیہڑا، ایہہ کافی مشکل آ۔ ہاں جی، ایہہ دیکھو جی، جے بندہ سادہ آ، ایہہ اوریجنل آ، اداکاری اوہدے وچ نہیں ہیگی، اوہدے کنٹینٹ چ اداکاری نہیں ہیگی، تے فیر اوہدے چ ہک شک تاں کوئی نہیں ہونی۔ ہاں، کیونکہ اوہ اصل چ اک ہور وی ہے نا چیز، اوہ جیہڑی ساڈی آڈینس آ نا، اوہ ہک والی ہے نہیں۔ ہاں، ہیں؟ اوہ نا، اوہ 30-35 منٹ دیکھن والے ہک، یعنی کہ اوہناں نے نا، ہاں، اوہناں نے شروع کرنا وا تے اوہناں نے دیکھنا وا ولاگ سارا۔ ہاں، اوتھے رکھ دو۔ ہاں، اوتھے رکھ دو۔ اچھا، ایہہ دسنا تاں میں بھل گیا وی مہر عرفان صاحب وی بیٹھے آ۔ ہاں۔ تے اک ہور ساڈے ویر آ۔ ہاں، ایہناں دا وی میں تعارف کرانا واں۔ ہاں۔ ایہہ امجد صاحب آ، تے ایہہ بڑے اچھے، یعنی کہ ایہہ ساڈے طرح دے نہیں، ایہہ بڑے اچھے شیف آ۔ ہیں؟ شیف آ؟ ہاں۔ اچھا، اچھا۔ ایہہ برگر، شوارما، پیزا، اس طرح دی چیزاں، بلکہ ایتھے پہلے نا ایہہ سموسے دا کم کردے سی۔ ایہہ ایہناں بڑے اچھے، یعنی کہ جیہڑا اپنا صفائی دے حساب نال تے باقی ایہناں دا ایٹیٹیوڈ، ایہہ اوہ۔ فیر ایہناں نے جھنگ کافی عرصہ ایہدا برگر، پیزا، شوارما، فاسٹ فوڈ دا کم نا، سینڈوچ وغیرہ، ایہہ کافی، یعنی کہ ایہہ اچھی خاصی سیلری تے، یعنی کہ جیہڑا وا نا ہن جھنگ کم کر رہیا سی۔ ساڈے طرح حالات نے نہیں سکھایا ایہناں نوں۔ ہاں، نہیں، نہیں، ہاں، ایہہ شوق نال سکھیا۔ ایہہ شوق نال سکھیا تے پتہ لا، میں لایا تے فیر دیو جی اوہناں نوں تھوڑا جیہا۔ میں لانا، پچھدے آں اوہناں نوں وی اوہناں نے کتھوں، اگے نوں کر لو جی کرسی تسیں وی۔ ہاں۔ جی رانا صاحب، بسم اللہ کرو، پچھو۔ ہاں۔ اچھا امجد صاحب، تہانوں کتنا عرصہ ہو گیا ایہہ کم کردیاں؟ سر جی، مینوں تقریباً 15 سال ہو گئے جی۔ 15 سال ہو گئے۔ تسیں کیہڑیاں کیہڑیاں چیزاں جیہڑیاں نا بنا لیندے او؟ میں جی pizza, shawarma, burger, sandwich, fast food دی ہر آئٹم بنا لینا۔ اچھا، اچھا۔ دیسی؟ دیسی وی بنا لیندے آں جی۔ مثلاً انٹرنیشنل تک میں کر کے آیا۔ ہاں۔ ہاں، نہیں وی دیسی وی بنا لیندے؟ ساگ سوگ؟ نہیں، نہیں، ایہہ چیزاں نہیں آندیاں۔ فاسٹ فوڈ چ برگر ہو گئے۔ فاسٹ فوڈ تاں میں سمجھ گیا۔ ہاں جی، نہیں، دیسی ول نہیں ہیگا۔ دیسی دی گل تاں ہی کیتی ہے میں۔ اوہ اسیں کر لیندے۔ اوہ تسیں تاں حالات دے مارے ہوئے سکھیا نا جی۔ میں تاں ہی تاں کہیا، ایہہ تسیں کدھروں پڑھیا، کدھرے کوئی کالج، کدھرے؟ نہیں جی، میں ایہہ آلریڈی کم سکھیا وا۔ اچھا۔ ہاں جی۔ ہاں، وی تسیں پریکٹیکلی کوئی استاد پھڑیا؟ ہاں جی، استاد پھڑ۔ تہاڈے استاد جی؟ میرے استاد، استاد امجد آ جی۔ اوہ وی امجد ہی آ؟ ہاں جی، اوہ وی امجد ہی آ۔ اچھا، اوہ کتھوں دے آ؟ گوجرے دے رہن والے۔ گوجرے دے۔ ہاں جی۔ رانا صاحب، کدھرے نہ کدھرے جا کے لڑی گوجرے نال۔ اچھا، اوہ گوجرے کم کردے آ؟ نہیں جی، اوہ فیصل آباد کم کردے آ۔ کیہڑی جگہ تے اوہ کم کردے سی اوتھے؟ اوہ فیصل آباد A1 restaurant آ۔ اچھا۔ جڑیانوالے روڈ تے۔ جڑیانوالے روڈ تے۔ اوتھے کتنا عرصہ تسیں کم کیتا؟ میں جی استاد دس رہیا، استاد فیصل آباد کم کردے۔ میں ہن بذات خود جھنگوں آیا واں اپنا کم کرن واسطے، ایتھے رمیش آیا واں۔ اچھا، 5 سال۔ ہاں، ایتھے کم۔ میں 5 سال جھنگ کم کر کے آیا۔ نہیں، ہن رحمے شاہ ایتھے؟ ہاں۔ ہاں جی، اپنی شاپ بنانا چاہ رہے آں۔ ہن برگر، شوارما تے فلودہ جیہڑا نا۔ جی، جی۔ ایہدا برگر، شوارما تاں سمجھ آندا۔ ہاں، اوہ کیونکہ گرمی آ نا، ہاں جی، ٹھنڈا وی تے کرنا، ایہہ یعنی کہ ہاٹ اینڈ کولڈ جیہڑا نا۔ فلودے دا بھاویں ایہناں نے مشورہ نہیں، نہیں، میں بئی، نہ، نہ۔ بئی، ایہدے چ شکر الحمدللہ میں بالکل سونہہ نیانا کہہ سکدا وی میں ایہناں نوں مشورہ نہیں دتا۔ تے کیہڑی جگہ ہن، کیہڑی دکان تسیں ایتھے پسند کیتی اے؟ دکان جی رانا صاحب نال مشورے چل رہے آ جی۔ ہاں، دکان دا تاں کہہ رہے آں میں کہ بئی مشورے تاں رانا صاحب دکان دا نہیں، ایہناں نے کہیا میں آہ کم کرنا چاہندا واں۔ ہاں۔ ایہناں نے کہیا وی، میں کہیا کی کم کرنا چاہندے آ؟ ہاں۔ ایہناں نے کہیا جی کوئی دکان جیہڑی اے نا ایتھوں اڈے، میں کہیا وی فی الحال ایتھے کوئی دکان نہیں۔ میں کہیا جیہڑیاں ساڈیاں دو دکاناں وا نا، اوہ بندہ 4-5 مہینے توں کرایہ نہیں دیندا، اوہنوں میرا خیال اے یا تاں فیر اوہنوں کہندے آ بھئی توں چھڈ دے۔ صحیح۔ ہاں۔ دکاناں تاں اسیں لبھیاں ہوئیاں دو اپنے واسطے۔ اوہ نہیں، اوہ ایہناں کی کہندے، کرایہ زیادہ وا اوہناں دا۔ کرایہ زیادہ؟ ہاں۔ نہیں، تسیں جنا پچھاں نوں جانا نا جی، ہاں جی۔ اوہدے چ ایہہ وی تاں فیر فرق ہیگا نا وی اوہ سیل وی تاں گھٹنی اے۔ میں چاہندا جی، میں سمندری روڈ تے پہلاں کردا رہیا۔ اصل چ ایہناں نوں پہلاں پتا وا، ایہہ نا چوک کراس پرلے پاسے نہیں کرنا چاہندے، کیونکہ اوہدے اڈے دی تاں ہے ہی کہ، لیکن پنڈ دا جیہڑا رجحان آ نا، آبادی دا جیہڑا وا، اوہ چوک توں ایس پاسے نوں ہی آ۔ نہیں جی، نہیں۔ میں مشورہ ایہہ کہوں گا تہانوں، یا تاندلہ روڈ۔ جی۔ تے تسیں ایہہ دیکھو، جتھے اوہ دکاناں نا، جی، جی۔ اوتھے جنہاں نے صرف بوتلاں تے سگریٹ ویغیرہ رکھے ہوئے نا، اوہ وی اونا ای کرایہ دے رہے، اوہ کیویں دے رہے؟ صحیح۔ ایہہ تاں سوچو نا وی اوہ کیہڑا نویاں دکاناں بنیاں پئیاں۔ کارٹ روڈ تے کنجوانی روڈ تاں آپاں نوں یاد وی نہیں ہونا وی کیہڑی کیہڑی چیز دی کیہڑی کیہڑی دکان آ۔ اک پنچراں دی یاد آ، اک دی اوہ وی نہیں یاد ہونا۔ ہاں۔ صحیح۔ تسیں مینوں ایہہ دسو وی جیہڑی جگہ اوہ دکاناں، اوہدے نال ای اُرلی سائیڈ دے اُتے، اوہدے نال نانا والا، جی۔ اوہدے نال تسیں دسو وی سردائی والا اینے پیسے دے رہیا اوتھے بہہ کے، جے کرایہ تہانوں زیادہ۔ کدے وی میں ایہہ گل کروں گا، جی، جی۔ تسیں وی خیر بڑے ہو، وی کدے وی ایہہ نہیں سوچنا ہیگا وی ایہہ فلانی جگہ دا کرایہ ہوندا روٹین دا ای۔ صحیح۔ اوتھے دا کرایہ بنیا ہویا ہوندا، اگر دکاندار اونا دے رہے آ نا، تے فیر ایہدا مطلب اوتھے اینا کرائے توں علاوہ نا اک روٹین دا وی ہوندا بندیاں دا نا۔ ہن بندیاں دا جس طرح ہے نا کہ جمشید مارگ ایس پاسے، زیادہ تر مارکیٹاں ایس پاسے ہوئیاں، ایس پاسے حالانکہ پہلے وی جیہڑیاں دکاناں سی اوہ اتنیاں نہیں چلیاں۔ رانا صاحب، میں تاں اکو گل کردا، جیہدے وچ صبح صبح سورج ایہنوں سلامی دیوے نا، جس دکان نوں، اوہدے چ دھپ آوے سویر دی، ہاں۔ اوہ سائیڈ جتھے مرضی دنیا دے کونے تے چل جاؤ، اوہ سائیڈ نوں برکت ای ہوندی اے مالک۔ ایہہ وی تہانوں نہیں، اوہ تاں سورج والی لبھ کے دیاں گے ایہناں نوں۔ ایہہ نہ گھبراؤ تسیں۔ ہاں، ایہہ نہ گھبراؤ۔ ہاں، توں ایہہ نہ کہہ۔ اوہ اک دکاناں بڑیاں چیزاں، اک شعر آ نا اوہدا، مینوں پورا نہیں، کہندا وی توں گل گل تے دلیلاں منگدا واں، کسے دن تیرے ہتھ تے سورج تے چند لیا کے رکھ دیاں گے۔ ہیں؟ ہاں؟ تے اوہ صاحب وی بہت چنگا لگا جی، تہاڈے نال گل بات وی ہو گئی۔ ہاں۔ تے میرا جیہڑا آ ایہہ سائیکل والا ولاگ آ، اوہ وی پورا ہو گیا ہے۔ ہاں۔ ہیں؟ چلو جی، ایہدا ٹائٹل وی ولاگنگ آن دی ویل کر داں گے جی۔ اچھا، ویسے تسیں کل کتھے؟ میں تاں آپ ای ڈر رہیا سی وی تسیں کہو گے وی متھے نہیں لگے، ایہہ اوہ۔ میں تاں شامیں جدوں دیکھیا تہاڈا ولاگ، اودوں مینوں پتا لگیا وی اج تاں جے میں ایہناں نوں پچھدا تے میں پچھدا وی تسیں کتھے۔ میں تہانوں چوتھے وی فون کیتا جی رانا صاحب، صبح نوں وی کیتا، شام نوں وی کیتا۔ تسیں فیر اوہ تسیں کر جاندے آ، کی کہندے آ اوہنوں، اوہ لفظ نہیں مینوں ہن یاد، وی آؤں ماؤں جیہا کر جاندے وی چلو جی، ہیں۔ اوہ فیر پرسوں وی میں فیر دوپہر نوں جا کے شمشاد ہوراں کول بہہ کے ویڈیو بنائی۔ کل فیر جیہڑے ساڈے میں ٹرک دے تسیں کیتا نا فون، تے اودوں میں کہیا وی شامیں جیہڑا وا فیر تسیں اودوں دوپہر والی جیہڑا وا نا، جس طرح کئی واری ہوندا نا، بندہ کہندا 2 وجے روٹی کھاواں گے، اوہ بندے نوں بھکھ 11 وجے لگی ہوندی، اپنی 11 وجے ای کھا کے فیر اوہ اگلا 2 وجے والے نوں پچھدا ای نہیں اے۔ ہاں، تے فیر اوہ 2 وجے والے نوں کی پچھنا سیگا، اوہ گل ہو گئی سیگی۔ کل فیر میٹرک دے جیہڑے کلاس فیلو سی ساڈے، اوہ اکٹھے ہوئے ہوئے سی جی، اوتھے فیر اوہ بن گیا نظام۔ فیر اج شام نوں اس دن انجم سروئے کول آئے ہوئے سی مہمان کچھ، سنگر جیہڑا وا، بلکہ فیر تسیں وی بعد چ اوتھے ای گئے آ۔ ہاں جی۔ تے اوہ فیر شامیں فیر میں گیا تاں ویسے سی اوتھے پتا کرن، اوہناں نے فیر مینوں آن دتا۔ اوہ پروگرام شاید اج لگوگا جی، اوہناں نے لایا نہیں۔ بڑے سوہنے سنگر سی، بڑا سوہنا گلا سیگا اوہناں دا جی۔ ضرور جا کے دیکھیو جی اوہ پروگرام وی۔ تے ہن ہو گئیاں شاماں، پتا نہیں کیمرے دے وچ اسیں نظر آ وی رہے ہاں کہ نہیں آ رہے۔ بہرحال ہن فیر وی اسیں تہاڈے توں اجازت چاہواں گے جی۔ میرا تے تہاڈا ساتھ سیگا۔ دو کر لو جی، ہور نیڑا کرو۔ نہیں جی، نیڑا۔ تسیں اوہ انٹرویو والی گل کر رہے سی نا، اگر جے تسیں سائیکل تے نہ آندے، اج میرا خیال سی وی تسیں نا انٹرویو کر لو۔ ہیں؟ اوہ جیہڑا، کیونکہ میں دیکھیا 2024 چ کیتا سی نا تسیں میرا انٹرویو، جیہڑا ہن کئی، اودوں ساڈے سبسکرائبر جیہڑے آ نا کوئی 2000 توں وی تھلے جیہے ای سی تقریباً کم۔ ہاں، ہاں۔ ہاں۔ نہیں، نہیں، اوہ کرنا جی، ہور وی انٹرویو ہن کرنے آ۔ میں ہن اوہ کیمرہ لا لینا ایہدے تے، سائیکل تے۔ میں جدھر نوں وی جانا، میں پنڈ پُنڈ وی دکھائی جانے آ جی، سڑکاں دکھانیاں، روڈ دکھانے، کھانے دکھانے، ایہناں دا، اوہ بن جاوے دکان دکھانی، فیر ایہہ جدوں پکان گے ایہناں دا پکان دکھانا، فیر گاہک بلایا کراں گے جی اوتھے بہہ کے، تے کمیشن وی لیا کراں گے ایہناں کولوں۔ آہو، کمیشن تے ایہی آ وی اوہدے چ۔ اسیں اک تاں کھا لیا کراں گے، ہور اسیں کیا تے۔ تے باقی رانا صاحب نال اوہ مشورہ کر رہے آں، امید آ وی ایہہ سوہنا مشورہ ہوؤگا جی۔ تے رانا صاحب تہانوں پتا ای آ وی کسے بندے نوں وی ایہو جیہا مشورہ نہیں دیندے ہیگے وی اوہدے نقصان چ جاوے۔ تے میرا تے تہاڈا ساتھ سیگا جی اس ویڈیو دے وچ ایتھے تک ای۔ ہن تسیں آ پنجابی بیسٹ فار ایور the ساری ٹیم، جیہڑا وی ساڈے نال رلدا جاندا، ساڈی ٹیم ای آ جی۔ تے امجد صاحب نوں وی، رانا اسلم خان وقار، مہر عرفان وسڑی صاحب تے ایہہ رومی صاحب۔ ایہہ رومی تسیں کیوں رکھیا ہویا؟ رومی جی صحابہ سی جی اک۔ اچھا، اچھا۔ اچھا، اچھا۔ اچھا، اچھا۔ یعنی کہ تسیں اوہناں دی نسبت نال رکھیا۔ میں کہیا بئی روم توں آئے نہ ہون، میرے ایہہ وی ہو جاندا۔ تے سانوں ساریاں نوں جی دے دیو اجازت۔ تے آخر دے اُتے اوہی نعرہ بئی پنجاب تے پنجابی زندہ باد، پاکستان زندہ باد۔ لو you ہو گیا تہاڈے ساریاں دے نال۔ رب راکھا۔ رانا صاحب، میں سائیکل نہیں دکھائی ہیگی وچ، چلو اگلے ولاگ چ دکھا داں گے۔